حضرات بھی سبحان اللہ آمنا لکھا ہومن تینوں مبارکاں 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 ساری حضرتوں ہے جیند منتظر دنیا ساری حضرتوں ہے جیند منتظر رب دلے کے آخری پیام آ گیا آمنا لکھا ہومن تینوں مبارکاں آمنا لکھا ہومن تینوں مبارکاں تیرے گھر نبی ادا امام آ گیا میں آمنتوں تے جد گھر میں محمد آیا ایک بختہ والی جائے چمکے جھولی محبوب خدا نو پایا تے جد ویکھن کیتے پہلوری سکھ دے بن منگیا دے گھر آیا آئی رحمت رب دے مار کے تھا جے جگ نو آن وسایا آمنا لکھا ہومن تینوں مبارکاں آمنا لکھا ہومن تینوں مبارکاں تیرے گھر نبی ادا امام آ گیا دنیا ساری حضرتوں ہے جیند منتظر دنیا ساری حضرتوں ہے جیند منتظر رب دلے کے آخری پیام آ گیا آمنا لکھا ہومن تینوں مبارکاں جگت بہارا آیا سبحان اللہ جگت بہارا آیا جگت بہارا آیا جگت بہارا آیا آقا تیرے آن دے جگت بہارا آیا آقا تیرے آن دے پورا مشغول رہیا جھولا جھلان دے پورا مشغول رہیا جھولا جھلان دے دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا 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 دھرتی دے جو خیر الانام آ گیا آمنا لکھا ہومن تینوں
غرب ہر جگہ جنوب تے شمال